وما أرسلناك إلا رحمة للعالمين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اجدائے پروقار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق محنت اور محبت دے نال احباب جماعت نے اور خصوصاً جماعت دے مایا ناز خطیب مسلک اہل حدیث دی پہچان قاری القرآن حضرت قاری بنیامین عابد حفظہ اللہ اور انہ دے رفقا اس بزم نو سجایا، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ اس ادارے نو اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے، اور جو ایدے واسطے دن رات کامیابی لئی کوشاں نے اللہ اونا دی کاوشاں کوشاں محنتاں نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ اسیں اس حوالے نال انتہائی خوشبخت اور خوش نصیب کہ بہت ساریاں امتاں ساڑھے تو پہلا گزر چکیاں نے، بہت ساریاں کتاباں منزل من اللہ اور من جانب اللہ انہاں دا نزول ہو چکا ہے، کم و بیش 1,24,000 انبیاء علیہ السلام پہلے تشریف لے آئے اور دنیا تو چلے گئے۔ اسیں اس حوالے نال خوش نصیب کہ اللہ نے سانو ساریاں امتاں وچوں افضل تے اعلیٰ امت بنایا، سانو اللہ نے کتاب عطا فرمائی تو ساریاں کتاباں چو اعلیٰ، اور رب نے سانو نبی عطا فرمایا تے سارے نبیاں چو اعلیٰ، یا انج کہہ لو کہ اے امت ساریاں امتاں دی سردار کتاب قرآن پاک
ساریاں کتاباں دی سردار اور مصطفیٰ علیہ السلام سارے نبیاں دے سردار. دعا فرماؤ اللہ سانو صحیح معنی اچ محبوب دا امتی بنن دی توفیق نصیب فرمائے. اے امت کتنی اعلیٰ اور کتنی بہترین امت ہے. ذرا ایک بات ذہن اندر بٹھا لو، اللہ ذوالجلال والاکرام دنیا دے اندر ایکو بند کرو جی، ایکو بیس بند کر کے سادہ ذرا آواز کھول دو. اللہ ذوالجلال والاکرام دنیا دے اندر زندگی اندر ہر انسان نو جماعت دے اندر، خاندان اندر، برادری اندر، رشتہ داراں اندر اللہ عزت بندے نو ضرور عطا فرماندے نے کسے نہ کسے انداز یا کسے نہ کسے لحاظ نال. کسے کولوں او عزت سنبھالی جاندی ہے تے کسے کولوں عزت سنبھالی نہیں جاندی. مثال دے طور تے بنی اسرائیل نو رب العالمین نے بڑی عزت عطا فرمائی، بڑی عظمت عطا فرمائی، لیکن سنبھالی نہیں گئی. اللہ نے اللہ دے نبیاں دے خلاف انبیاء علیہم السلام دے قتل تک دے منصوبے انہاں لوگاں نے بنائے، اور بالآخر رب العالمین نے قرآن پاک دے اندر نا ایک مقام تے انہاں نو یاد کروایا، جتلایا اور اعلان فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے یا بنی اسرائیل اذکرو، کہہ دیو ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں. آج گئے ہوں ماشاءاللہ. ویسے تو انو کویلے ویلے انہاں ساڑھے محترم ڈاکٹر زبیر صاحب، علی حمزہ صاحب اور انہاں دے رفقا کویلے ویلے تو انو مولویاں دے وس پا دیتا ہے. تو چلو ہن آ ہی گئے ہو تے میرا خیال ہے بھی تھوڑی جی ہمت کرنی چاہی دیئے. اللہ ساڑھا سارے آندہ آنا بیٹھنا قبول فرما لے. ایکو بزرگوں بند رہن دو، ایکو بیس بند کر کے سادہ آواز رکھو لو. غور فرمایا جی ذرا، اللہ ذوالجلال والاکرام نے نا بنی اسرائیل نو ایک گل جتلائی ہے. اللہ ذوالجلال فرماندے نے یا بنی اسرائیل اذکرو، یا بنی اسرائیل اذکرو نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. اللہ ذوالجلال فرماندے نے اے بنی اسرائیل دے لوگو یاد کرو اساں کیسیاں کیسیاں تواڈے تے مہربانیاں فرمائیاں، کیسے کیسے تواڈے تے انعام فرمائے، کیسے کیسے تواڈے تے اساں احسان فرمائے. اور سب تو وڈی گل اے وے اساں تانوں سارے جہان دی عزت تے عظمت دا تاج تواڈے سر تے رکھ دیتا ہے. لیکن جدوں ویکھیا نا کہ انہاں نوں عزت راس نہیں آئے، جنہوں اسی آنے نا فلانے نو اللہ نے مال دیتا ہے تے او اپنی اوقات بھول گیا، فلانے نو اللہ نے عزت عطا فرمائی ہے تے اینو عزت راس نہیں آئی، انہوں عزت راس نہیں آئی. اللہ ذوالجلال والاکرام نے او عزت والا، عظمت والا، شان والا، رفعت والا انہاں دے سر تو تاج لا کے عزت والی پگ انہاں دے سر تو چک کے اللہ نے تواڈے سر تے رکھ دیتی ہے، یعنی نبی پاک علیہ السلام دی امت دے سر تے رکھ دیتی ہے. تے ہن قرآن دی اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے کنتم خیر امت، ہن او پگ تواڈے سر تے وے. دعا کرو اللہ سانو سنبھالن دی توفیق عطا فرما دے. اللہ فرماندے نے
کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ اللہ ذوالجلال نے وہ عزت والی پگ ساڈے سر تے رکھ دیتی ہے۔ پتہ لگا سانو امت بنایا، ساریاں امتاں وچوں آلہ، سانو کتاب عطا فرمائی، ساریاں کتاباں چو آلہ، تے نبی عطا فرمایا سارے نبیاں چو، سارے نبیاں چو آلہ۔ اور بڑی پیاری ایک صاحب دل دی گل یاد آئی، بڑے پیارے انداز نہ کہہ رہے نے، فرماندے نے الف 1,24,000 وچوں، الف بنگلے والیو، الف 1,24,000 وچوں تے ساڈے نبی دا شان کو جو رہیے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، اے پر شان قرآن کو جو رہیے لک 4,000 جہان اندر، لک 4,000 جہان اندر، اے پر حدیث بیان کو جو رہیے موسیٰ گئے کوہ طور سمسام، اے پر موسیٰ گئے کوہ طور سمسام، اے پر اوپر فلکاں دے جانا کو جو رہیے کاری بنیامین تھلے بیٹھے چنگا نہیں لگدا۔ اے ببر شیر ساڑی جماعت دی پہچان، اللہ انہاں دی عمر علم اندر صحت اندر مزید برکتہ نصیب فرما دے۔ غور فرمایا جی ذرا، یعنی رب العالمین نے سانو ایسا راہبر، رہنما، مقتدا، پیشوا عطا فرمایا کہ جس جیسا کائنات اندر رب نے دوسرا پیدا نہیں فرمایا۔ اور مصطفیٰ علیہ السلام آپ دی پوری زندگی پاک دا حیات طیبہ دا مطالعہ کیتا جائے تو پیارے پیغمبر علیہ السلام دی زندگی دی ایک ایک ادا اللہ ذوالجلال والاکرام نے بے مثال تے با کمال بنا چھڑیے۔ حضور دا بچپن تو لگ پاؤ، نبی پاک علیہ السلام آپ دا بچپن آلہ، آپ دا لڑکپن آلہ، آپ دی جوانی آلہ، آپ دا بڑھاپا آلہ۔ نبی علیہ السلام مکہ پاک چ رہ سب نالو آلہ، میرے مصطفیٰ غار سور تشریف لے گئے سب نالو آلہ، آقا مدینہ پاک تشریف لے جا رہے انہیں سب نالو آلہ، حضور علیہ السلام قباء بستی چ پہنچے تے سب نالو آلہ، پھر مدینہ پاک اندر میری سرکار نے ڈیرے لگائے تے سب نالو آلہ، نبی پاک علیہ السلام زمین تے نے تے سب نالو آلہ، پہلے آسمان تے گئے تے سب نالو آلہ، 7ویں آسمان تک اور سدرۃ المنتہا تک پہنچے سب نالو آلہ۔ اور مسلک اہل حدیث ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام جب تک زندہ رہ سب نالو آلہ بن کے رہ، میرے مصطفیٰ جنت وچ بھی جان گے تے سب نالو آلہ بن کے ہی جان گے۔
ایڈا عظیم اللہ نے سانو راہبر تے رہنما تے مصطفیٰ عطا فرمایا. اللہ جتھے تیرے محبوب پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. غور کرے آج ذرا حضور علیہ السلام دیاں بہت ساریاں اداماں نبی پاک علیہ السلام نو بحثیت قائد بیان کریے, بحثیت راہبر بیان کریے, بحثیت باپ بیان کریے, بحثیت بیٹا بیان کریے, نبی پاک علیہ السلام نو بحثیت شوہر بیان کریے, بحثیت نانا یا نواسا بیان کریے. ہر لحاظ نہ آلہ نظر آؤندے نے. میرا دل کردا ہے میں مصطفیٰ علیہ السلام نو بحثیت رحمت للعالمین بڑے اختصار دینا تواڈی خدمت پیش کراں. رب العالمین دا قرآن خود محبوب علیہ السلام دا تعارف کروا رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین. قرآن پاک دا مطالعہ فرماؤ نا. اگر رب العالمین نے قرآن پاک دے اندر اپنے گھر بیت اللہ دا ذکر فرمایا, کعبۃ اللہ دا تذکرہ فرمایا, شہر مکہ دا تعارف کروایا, اور میں کہا کرنا میں اپنے گھر دا ایڈریس دینا وا, تسی اپنے گھر دا ایڈریس دین دیو. اچھا جی اکاڑیو آؤ بنگلہ گگیرا آئے گا, اگوں پھر سجے نو کھبے نو ہو کے تے مرکز ملک را آئے گا. ہاں انشاءاللہ جتھے تسی آ گئے ہو اللہ دی توفیق نال ایڈریس دس دیو, فلانی گلی فلان نکر فلان محلہ فلان گلی دا نمبر. میں تے تسی اپنے گھر دا تعارف کروانے ہیں. رحمان اپنے گھر دا تعارف کروا رہے ہیں, اپنے گھر دا تعارف کروایا اینا لفظاں نال. اللہ فرماندے نے ان اول بیت, قرآن سنن نو جی کردا جے ہولی ہولی بول دیو گڑبڑ لگ دی بھی. بھائی سعید بھی ہے ماشاءاللہ, اللہ نے سلامت رکھے. غور کرے آجے ذرا. اللہ ذوالجلال والی کرام اپنے گھر دا تعارف کروا رہے نے. ان اول بیت, ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. فرمایا زمین دے سینے تے پہلا اللہ دی توحید دا مرکز, پہلا اللہ دی وحدانیت دا مرکز, اللہ ذوالجلال دی عبادت دا پہلا مرکز للذی ببکۃ مبارکا, او مکہ پاک دے اندر. اور اس جگہ تے اس مرکز نو اللہ نے قیامت تک دے لوگاں واسطے ہدایت دا مرکز بنا دیتا ہے. جدو اپنی ذات دا تعارف کروایا نا, اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین. آپ رب العالمین او دا کر ہدی للعالمین, او دی کتاب ذکر للعالمین. اور جدوں اپنے محبوب پیغمبر علیہ السلام دا تعارف کروایا, فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. آپ
آپ رب العالمین آمینہ دے لال علیہ السلام رحمت للعالمین اور میں قربان جاواں بنگلے والے اور کائنات دے امام علیہ السلام واقعی رحمت نے اپنے واسطے رحمت بیگانے واسطے رحمت یاراں واسطے رحمت اغیاراں واسطے رحمت آقا سجنا واسطے رحمت نے مخالفاں واسطے رحمت نے میرے پاک پیغمبر جمادات لئی رحمت نے نباتات لئی رحمت نے آقا قیدیاں واسطے رحمت نے نبی بچیاں واسطے رحمت نے یعنی میرے پاک پیغمبر علیہ السلام سر دے والاں تو لے کے پیراں دے نوواں تک سراپا رحمت ہی رحمت نے پیارے پیغمبر علیہ السلام رحمت ہی رحمت نے آقا سراپا رحمت نے قرآن نے دسیا وما ارسلناک الا رحمت للعالمین ایک اور مقام تے اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ سبحان اللہ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اللہ فرما رہے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اے میرے محبوب پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اساں اپنی رحمت نال تواڈے دل نو نرم فرما دیتا ہے اساں تواڈے دل نو نرم فرما دیتا ہے اور کنا نرم بنایا سونےو جیڑا آوندا ہے تواڈے کول او تواڈا ہی ہو جاندا ہے اور اے خوبی ہر بندے چ نہیں ہوندی اے خوبی ہر بندے چ نہیں ہوندی کئی ایسے ہوندے نے انہاں نے ایک واری سلام لے لئیے تے دوسری نال سلام کرن نو جی نہیں کردا انہاں دا خیال نال رویہ ہی انج دا ہوندا کردار ہی انج دا ہوندا دوسری والا بندے نو ہمت ہی نہیں پیندی بھی ادھے اگے ہو کے سلام لے لئیے اور اے ہر بندے نو خوبی نہیں میسر ہوندی سب نالوں زیادہ تے بڑی خوبی حصے آئی ہے تے مصطفیٰ دے آئی ہے صلی اللہ اے میرے محبوب پیغمبر جی اساں تواڈے دل نو نرم فرمایا جیڑا تواڈے کول آوندا تواڈا ہی بن کے رہ جاندا ہے اچھا کسے بندے دے بارے سنیے نا فلانا بندہ وی یا فلانا لیڈر یا فلانا قائد فلانی جماعت دا فلانی تنظیم دا او بڑا ملنسار ہے جی بڑا نیک ہے بڑا متقی ہے او دے بارے بندہ ایک ذہن اپنا بنا کے لے جاندا ہے ایک سوچ ہوندی ہے کہ ایسا بندہ جیڑا واقعی انہوں ملنا چاہیے جی وہ بڑی تعریف ہوتی بڑی سنی ہے تے جدوں اے لمبا سفر طے کر کے واپس آوندا ہے یا ملن واسطے اینوں پہنچدا ہے تے جدے بارے سنیا سی متقی نیک بڑا او دیاں راتاں کلباں چو گزر دیاں نے پیاں جدے بارے سنیا سی دا اخلاق بڑا اچھا انہیں منہ ادھر چکیا تے ہاتھ ادھر سلام لین دیا میں قربان جاواں جو نبی پاک دے بارے کوئی سن کے آیا جویں دا سنے ہیں او دے نالوں 100 درجے نبی نو بہتر ہی پایا ہے جو سن کے آیا او دے نالوں میرے محبوب نو 1000 درجے بہتر پا کے آیا اور لوگ ایویں نہیں بنگلے کو گیرے والے ہو لوگ ایویں نہیں نبی دے
دیوانے بنے، ایویں نہیں میرے پاک پیغمبر دے پروانے بنے، ایویں نہیں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام تو اپنا تن من دن لٹان والے بن گیا۔ آخر کو وجہ تے ہے سی، کوئی حبش تو چل کے بلال آ رہا، کوئی فارس تو چل کے، کوئی فارس تو چل کے سلمان آ رہا، کوئی روم تو چل کے سہیب آ رہا، اور آئے کنج نے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، تے سارے جگ نو پھل پلا بیٹھے، چری پھر محبتاں ساریاں تے، چری پھر محبتاں ساریاں تے، بس سونے تو ہو فدا بیٹھے، چھڑ کے حبش ولایت تے روم فارس، چھڑ کے حبش ولایت تے روم فارس، کلی سونے دے بوئے تے پا بیٹھے، اوے اونا ہور کی لینا خدا کولوں، اونا ہور کی لینا خدا کولوں، تے جیڑے لب حبیب خدا بیٹھے۔ کون؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو رحمان فرما رہے نے، سونےو یہ ساڑی مہربانی دا نتیجہ، فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ، اے میرے محبوب جے تواڈا ملن دا انداز ہی اچھا نہ ہوندا، محبوب سونےو جے تواڈا دل ہی نرم نہ ہوندا، جے تواڈا رویہ نرم نہ ہوندا، اے میرے محبوب جی اول تے لاگے کسے آنا ہی نہیں سی، تے جے آ جاندا تے کسے بہنا ہی نہیں سی، اے ساڑی مہربانی دا نتیجہ، جیڑا آندا ہے او تواڈا ہی بن کے رہ جاندا ہے۔ یہ ساڑی مہربانی ہے، اساں تو آڈے دل نو نرم فرما دیتا ہے، لو کنت فظًا غلیظ القلب لانفضوا من حولک۔ ہن اگلی گل کی ہے، فاعف عنہم، میرے محبوب آج جڑے تواڈے کول چل کے آئے نے، کوئی کتوں آیا ہے، کوئی کتوں آیا ہے، کوئی مال دا لالچ نہیں، کاروبار دا لالچ نہیں، پیسیاں دا لالچ نہیں، عہدیاں دا لالچ نہیں، میرے محبوب جڑے چل کے آئے نے نا صرف تیری غلامی واسطے آئے نے، تے سونے ہن تساں کی کرنا ہے، انہاں دے آن دا مول پانا ہے، انہاں دے آن دا مول، اور میں کہا کرنا میرے محبوب نے بھی پھر مل پا کے وخا دیتا ہے۔ بلال رضی اللہ تعالی عنہ، اللہ جتے تیرے نبی دے یار لیٹے نے رحمت دیاں بارشاں نازل فرمان، امیہ کو مارا کھان ڈیا نے، ڈانگا وج دیا نے پہیاں، نریاں ڈانگا نہیں، ظالمان نے بلال دیاں لتاں نو رسیاں پا کے منڈیاں نو پھڑاتیاں نے، انہوں مکے دیاں گلیاں کسیٹ دے پھر دے، انگاریاں دے بستر بنا کے اتے بلال نو لٹا دیتا ہے۔ کلمہ پڑھنا ساڑھے لئی تے بڑا سوکھا ہے، پیو مسلمان، دادا مسلمان، پردادا مسلمان، نسل در نسل مسلمان، تے اسی سمجھ رہے ہیں مسلمانہ دے گھر پیدا ہوئے ہیں، مولوی صاحب نے سجے کان چزان کہتی، کھبے تکبیر ہو گئی ہے، نماز نموز دی لوڑ کوئی نہیں، مران گے تے مولوی اور نماز جنازہ پڑھا دینی ہے، تے جنت ساڑھا ہی ہے انشاءاللہ ساڑھا ہی ہے، کہو انشاءاللہ، تھوڑا نیرا جنت لینو بھی جی نہیں کردا، بنگلہ کو گیرا چھڑن نو جی نہیں کردا، جنت ہے ساڑھا ہی ہے،
انشاءاللہ، لیکن لبے گا کسے چج نال۔ اسی تے جماندروں مسلمان، جدی پشتی مسلمان تے ایتھوں پتہ لگدا کنا کو پکا۔ اگ دا انگاریاں دا بستر اتے بلال لیٹیا، اور نیلا لٹایا نہیں، بلال دے سینے تے پتھر رکھیا۔ بلال دے جسم دی چربی پگھل پگھل کے انگارے بجھ جاندے نے، تے بلال آندا اللہ احد۔ انگاریاں نال ہائے اے جناب بلال دی خون جسم چربی پگھل پگھل کے انگارے بجھا دیندی ہے۔ آہد آہد دیاں بولیاں بلال بولی جاندے نے، تے پھر ایک ویلا آیا محبوب نے مول پایا ہے۔ نبی نے مول پر مول کیویں پایا؟ مکہ فتح ہو گیا۔ سبحان، بڑے بڑے جابر تے بڑے بڑے ظالم میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے موجود نے، تے نبی پاک علیہ السلام فرماندے ہونگے بلال جدوں آہد آہد دیاں بولیاں بولدا سے مکے اندر ماراں پیندیاں سن، جی آقا انگاریاں تے لٹایا جاندا سی، جی آقا لتاں چ رسیاں پا کے کسیٹیا جاندا سی، جی محبوب سونیو، تے میرے آقا فرماندے نے بلال انج کر پھر آج کعبے دی چھت تے چڑھ جا۔ مل نہیں پا دیتا میرے مصطفیٰ نے۔ بلال ایک ورکر نو جماعت دا قائد تے امیر اگر اینی عزت عطا فرمائے، حالاں بڑے بڑے سرمایہ دار صحابہ بھی، بڑے بڑے نبی پاک علیہ السلام نہ ملن والے مالدار بھی، پر میرے محبوب بلال نو پھر بھی بھلے کیوں جی؟ بلال نو پھر بھی بھلے عزت بخشی۔ فرمایا بلال آج کعبے دی چھت تے چڑھ کے اللہ دی توحید دے نکارے کھڑکا دے۔ اور جدو بلال کعبے دی چھت تے چڑھ کے پہلی دفعہ آکھیا ہوئے گا اللہ اکبر، بلال نو امیہ دیاں ڈانگاں ساریاں ہی پھول گئیاں ہون گیاں، امیہ دیاں ماراں پھول گئیاں ہون گیاں، تپ دیاں ریتاں تے لیٹنا پھول گیا ہوئے گا، بلدے انگاریاں تے لیٹنا بلال نو پھول گیا ہوئے گا۔ جدوں اکو بارا آکھیا ہوئے گا اللہ اکبر، سارا اج نبی نے مول پا دیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نو ان رب العالمین فرما رہے نے سونیو یہ جڑے اینا کو چھڑ چھڑا کے آئے نے نا، ہن ایدا مول پانا ہے۔ یا اللہ کیویں؟ فرمایا فاعفو عنہم، اینا کولوں کو ماڑی موٹی وادی کاٹی ہو جائے نا تے تساں کی کرنا؟ فاعفو عنہم، درگزر کر جانا، معاف کر دینا۔ فاعفو عنہم ایتھے ہی بس نہیں، اگے بھی فرمایا واستغفر لہم، آپ بھی معاف کر دے آجے تے اینا واسطے اللہ کولوں بھی معافیاں منگے آجے۔ اور پھر میرے مصطفیٰ نے نا اینا لفظاں دی تصویر بن کے تفسیر بن کے دکھایا۔ مکے والے نے جدوں حدیبیہ والے معاہدے دی مخالفت کیتی ہے نا، معاہدہ توڑیا، نبی علیہ السلام دا اسلام دا جڑا حلیف قبیلہ سی انہاں تے زیادتی کیتی، ظلم کیتا، نبی علیہ السلام تک خبراں پہنچیاں۔ حضور علیہ السلام دے کول حضرت ابو سفیان اجے مسلمان نہیں سن ہوئے، بعد وچ مسلمان بھی ہو گئے نے رضی اللہ تعالی عنہ۔ بڑا جہاں دیدہ انسان سی، بڑے عظیم آدمی سن۔ مکیوں نکلے، نبی پاک علیہ السلام دے کول مدینہ پاک آئے، آ کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم منڈیا شنڈیا کو غلطی ہو گئی ہے، جو ہو گیا تہاڈی مہربانی جان دیو، تے جڑا ساڈا معاہدہ ہویا نا اگوں اسی او دی پابندی کرانگے۔ حضور نے کوئی جواب نہیں دیتا، انہیں سمجھا بھی گل نہیں بنی، اے اٹھ کے جناب ابو بکر کول چلے گئے۔ اوہی گلاں جڑیاں حضور نہ کیتیاں سن جناب ابو بکر نہ کیتیاں، کوئی جواب نہ مثبت ملیا، پھر جناب عمر نو ملے، حضرت علی نو ملے، کوئی مثبت جواب نہ ملیا۔
سمجھ گیا بھی کم گڑبڑ ہو گیا, مسئلہ خراب ہو گیا, خیر چلے گئے. نبی پاک علیہ السلام نے نہ ہوں رب کو ایک دعا کی تھی, یا اللہ پہل اینا کیتی ہے اساں معاہدہ اینا ساڑنا کیتا ہے تے اسی اپنے عہد تے معاہدے تے پکے ہاں, پہل اینا کیتی ہے معاہدہ توڑیا تے یا اللہ ہن میں مکے تے حملہ کرنا چاہنا تے سونیا جڑے جاسوس نے نا ساڈی خبر مکے والیاں تک نہیں پہنچنی چاہیے دی, پتہ ادو لگے جدو اسی سر تے پہنچ جائی. تے رب نے دعا نبی دی قبول فرما لے. تیاری ہو رہی ہے, مکمل عروج تے تیاری پہنچی. ایک دن جناب جبریل امین آئے نبی علیہ السلام دے کول, کہنے لگے حضرت ایک بی بی جا رہی ہے روضہ خاخ, ایک جگہ دا نام ہے مکے اور مدینے دے درمیان ایک جگہ دا نام ہے روضہ خاخ, او تہاڈی جاسوسی کرن واسطے جا رہی ہے, ایک رکا لے کے جا رہی ہے, اور رکا کسی طرح واپس منگواؤ. نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی قیادت ایک وفد بھیجیا, فرمایا روضہ خاخ ایک جگہ ہے اتھو جا کے اس بی بی دا پتہ کرو اور وہ رکا مکے نہیں جانا چاہیے. صحابان دے نے اللہ دی قدرت این جس جگہ دی نشاندہی نبی پاک نے کیتی نا اسی جگہ تے جا کے عورت نو گرفتار کر لیا. کہنے لگے بی بی وہ جڑا رکا مکے لے کے جا رہی ہیں وہ رکا سانو دے. تے بی بی کرما لی پراں تے پانی نہیں پہن دے. بی بی اور رکا تے بی بی آندی ہاں ہے میرے کو کیڑا رکا ہے, کیڑے رکے دی گل کر دے. انہیں ہے جڑا مدینے ہو لے کے آ رہی تے مکے جا رہی ہو, انہیں ہے میرے تے وہم و گمان چ میرے کو رکا کتھوں آیا. نال دے ساتھی حضرت علی نو کہن لگے ترلے لین ڈئی ہے منتاں کرن ڈئی ہے, تے وہ آندی میرے کو نہیں, تے ہو سکتا ہے وہ دے کو نہ ہی ہوئے. ہن پیارے علی دا جواب سننے والا رضی اللہ تعالی فرمان لگے ایک کیویں ہو سکتا ہے, سانو بھیجیا مصطفیٰ نے, نبی پاک نو آ کے اطلاع دیتی ہے جبریل نے, تے جبریل اپنی مرضی نال نہیں آیا, رحمان نے بھیجیا. نہ رحمان بھولدا ہے, نہ جبریل بھولدا ہے, نہ آمینہ دا لال بھولدا ہے. فرمایا بی بی چپ کر کے رکا دے دے یا پھر اسی تیری جامہ تلاشی کران گے. بی بی نے سمجھا بھی جان چھوٹ دی نہیں, میڈیاں کھولیاں, لیٹر بکس ویکھو کڈا ودیا ڈاک خانہ, میڈیاں کھولیاں تے وچوں رکا کٹ کے دیتا, لے کے واپس نبی پاک دے کول آیا. جو مسجد نبوی صحابہ نا کھچا کھچ بھری ہے. نبی علیہ السلام نو رکا سنایا گیا. کنے لکھیا ہے جی حاتب بن ابی بلتا, یہ نبی علیہ السلام دے بڑے پیارے صحابی نے جی, انہاں لکھوایا ہے, انہاں بھیجیا ہے, اور وہ صحابی خود مجمع دے اندر موجود نے. آمینہ دے لال علیہ السلام نو دسیا گیا. ادھروں جناب حاتب بن ابی بلتا کھڑے ہو گیا, عرض کر دینے سونیو میرے مسئلے چ جلد بازی نہ کرے, آجے رضیت باللہ ربن. حضور میں منافق بھی نہیں ہویا, آقا میں مرتد بھی نہیں ہویا, آقا آج بھی میرا ایمان رضیت باللہ ربن و بالاسلام دینا و بمحمد نبی صلی اللہ علیہ وسلم. ادھروں جناب عمر کھڑے نے, تلوار دے دستے تے ہاتھ مضبوط کر دینے بے, اے اللہ دے پیارے نبی جی اجازت دیو میں دی گردن اڑا دیاں. اینو جرت کیویں پیدا ہوئی, اللہ دے نبی جی انہیں ساڑی جاسوسی کرن دی جرت کیویں کیتی ہے. میرے آقا علیہ السلام نے حالات دا جائزہ لیا. وہ کہہ رہے نے سونیو میں مرتد بھی نہیں ہویا, میرے کو ایک سیاسی جی غلطی, میں وہ دی تفصیل چ نہیں جانا چاہتا, میرے کو ایک سیاسی غلطی ہو گئی ہے. آقا میں معذرت خواہ. جناب عمر اپنی جگہ کھڑے نے, آقا اجازت دیو تے میں دی گردن اڑا دیاں. تے میرے آقا علیہ السلام فرما دے نے عمر رک جا, ٹھہر جا, چنگی مندی سجنا کولو. چنگی ایک گل ذہن چ رکھے آجے, یارانو تے سجنا نو ایتھے نہ پرکھیا کرو,
کہ جدے کولو غلطی نہ ہوئے. جے تیرے یار سجن ساتھی کولو ایک غلطی ہو سکتی ہے تے تیرے کولو خرے کنیاں ہو سکتی ہیں. غلطی تو بات نبی دیے یاراں سجنا دیاں چنگے یار ہونے چاہیے نے. شرط وے یار چنگے ہون. یار یاری ہوئے چھولیاں دا وڈ نہ ہوئے. یار چنگے ہون تے ہو جے چنگے یاراں کولو کسے لے کو ماڑی موٹی وادی گھاٹی بھی ہو جائے نا تے درگزر کریا کرو. کیونکہ ہر بندے چ کوئی نہ کوئی خامی ہوندی ہے, ہر بندے چ کوئی نہ کوئی کمی ہوندی ہے, ہر بندے کولو کتے نہ کتے وعدہ گھاٹا تے غلطی ہو جاندی ہے. آقا فرماندے ہون گے عمر رک جا ٹھہر جا چنگی مندی سجنا کولو, چنگی مندی سجنا کولو تے کئی واری ہو جاندی. یار یاران دے گلے نہیں کر دے, او یار یاران دے گلے نہیں کر دے, ہووے اصل پریت جنان دی. عمر رک جا ٹھہر جا تینوں پتہ نہیں انہیں بدر دی جنگ وچ حصہ لیا اور اے پیارے عمر جنہ بدر دی جنگ وچ حصہ لیا اللہ ذوالجلال نے انہاں دے بارے فرمایا تسی جو بھی کرو میں جنت تواڈے نامے الاٹ کر چھڑیا ہے. آپ بھی معاف کیتا تے اللہ کولوں بھی انہاں لئی معافیاں منگیاں. اے میرے محبوب فاعفو عنہم, آپ بھی درگزر کر جایا کرو, معاف کر چھڑیا کرو. واستغفر لہم, انہاں واسطے اللہ کولوں بھی معافیاں منگیا کرو. تے اگلی تیسری گل وشاورہم فی الامر, انہاں نال مشورہ بھی کر لیا کرو. فاذا عزمت فتوکل علی اللہ, میرے پاک پیغمبر علیہ السلام واقعتاً رب العالمین نے رحیم بھی بنایا, کریم بھی بنایا. اللہ نے اپنے محبوب نو رحمت للعالمین بھی بنا کے مبعوث فرمایا. کیسی عظیم خوبی نبی پاک علیہ السلام نے. اور غور کرے آجے ذرا نوٹ فرمایا دے, کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پاک پیغمبر علیہ السلام دی رحیمی, آپ دی نرمی, ایڈی نرمی اسی تے سکے ماں جمے پرا نو معاف کرن لئی تیار نہیں. پچھلے دنوں میں ایک دوست نے گل سنائی کہ سکا پیو, سکا پرا, ماں جمیا سکا پرا تے ایک پرا مرنے پیا. انہیں سنیا کر لیا, انہوں آکھو جو ہو گئی ہے میں معذرت خواہاں, مینو ایک واری مردیاں منہ تے وکھا جا. انہیں آہا وہ ساڑے لئی مر گیا سی, او دے لئی مر گیا. دعویٰ ساڑا مسلمانی دا, بڑے پکے مسلمان, نبی پاک علیہ السلام دے بڑے وڈے غلاماں تے عاشقاں. دعا کرو اللہ محبوب دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. آمینہ دے لال علیہ السلام اپنے عمل تو کردار تو ثابت کر کے دکھایا. سبحان اللہ. جان دے ہونا حضور علیہ السلام دی مسجد دے اندر دشمن نو لے آکے صحابہ نے بن دیتا. مینوں کہہ رہا سن جی ضرور ذرا سنا دے آجے. بن دیتا نبی پاک علیہ السلام دے غلاماں نے تے حضور نو آکے دسیا حضور اساں لے آکے چوری صاحب نو بننے آجے تے ہن کریے کی. میری سرکار تشریف لے آ رہے نے. آ کے نبی پاک علیہ السلام نے ویکھیا اے سمامہ, جی حضور سمامہ ہی ہے. پیارے مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے. آپ فرماندے نے کیف الحال یا سمامہ, سنا بھائی چوری کی حال ہے. تے چوری اگے ہی بڑا گرم سی, بڑا تتا چوری, بڑا گرم, بڑا غصہ. تے کہن لگا سارے مدینے چو سب تو برا تیرا چہرہ لگدا ہے. استغفر اللہ.
میں تیرے شہر مدینے دا نام سنا تے میرے کلیجے اگ لگ جاندی ہے۔ کائنات دے امام علیہ السلام اللہ دی قسم چاندے تے دیاں بوٹیاں کروا دیندے، اے دا قیمہ کروا دیندے، اے دے ٹکڑے ٹکڑے کروا دیندے، پر میرے آقا علیہ السلام نے متھے وٹ بھی نہیں پایا۔ حضور نے تبسم فرمایا۔ آقا واپس تشریف لے آئے تے پتہ صحابہ نو کی فرمایا؟ آپ فرماندے نے اج تو بعد اے دا کھانا میرے گھروں آئے گا۔ تو سکے بھرا نو کھوا کے راضی نہیں، نبی دشمناں نو کھوان ڈین۔ کلمہ حضور دا پڑھیا۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے دا کھانا میرے والوں آئے گا۔ میری سرکار تشریف لے آئے، ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ، تے اخیر جدوں ویکھیا نا کہ اپنی جگہ پکائے، لیکن حضور علیہ السلام نے او کی انہوں سلو پوازن آندے، سلو پوازن جیڑا ہولی ہولی لوکی تے زہر ایسا دے دے نا جیڑا ہولی ہولی اثر کردہ ہے۔ میرے محبوب نے اپنے عمل تو ایسا اظہار فرمایا، محبوب نے قرآن دی محبت دے دل نہ لا دی تھی۔ تین دن نبی علیہ السلام نے انہوں بنیا مسجد دے اندر، تے 3 دن حضور علیہ السلام سوچیا ہوئے گا بھی اونج تے انہیں قرآن سننا نہیں، لاگے نہیں ہونا، غصہ ہی انہوں بڑا، تے چلو نمازاں پڑھاں گے، فجر ہوئے گی، مغرب ہوئے گی، عشاء ہوئے گی، تے قرآن سنے گا، دل تے اثر کرے گا۔ کنے دن سنے ہیں؟ کنے دن؟ 3 دن۔ سانو 50 سال ہو گئے نے سن دیاں تے سنان دیاں، تے ساڑھے پرنالے اجے اوتھے ہی نہیں خیرنا۔ سبحان اللہ، 3 دن قرآن سنے ہیں۔ تے مولانا فرماندے نے تیسرے دن حضرت بیندے آکول نے، تیسرے دن حضرت بیندے آکول نے، اوہ کیویں سماما تیرے کوڑے جے بولنے، ذرا اتاں تے ویکھ کیتیاں کیوں اکھیاں انپول نے، آ شہر مدینہ جتھے رحمت غفار دی، زد او دی تے ترس آیا سرکارانو، زد او دی تے ترس آیا سرکارانو، چھاڑ دیو اینو حکم دے دیتا یارانو، اے جا کے تے ملے اپنے دوستاں یارانو، مارن سرداران نہیں عادت ابرار دیے۔ نبی دے غلاماں نے رسیاں کھول دیتیاں نے، تیز تیز قدمانا نکلیا، بھی کتے دوبارہ نہ پھڑ کے بن لین، تیز تیز قدمانا دوڑیا نکلیا، اجے بقی دے قبرستان دے لاگے پہنچے، کھجوراں دے کچھونڈے او دی چھاویں جا کے کھلو گیا، تے کلہ ہی کھلوتا سوچی پہ گیا۔ کلے بے کھلو کے سوچیا کرو، کلے سوچی پہ گیا، اس ماما چنگا پلا سیانا بیانا بندہ ہے، چودھری بندہ ہے، تے رسم دنیا اے وے دشمن قابو آ جائے تے کوئی نرمی کردہ، کیوں جی کردے نے؟ ابے کہوں جڑا بیلی قابو آ جائے پھر گیا، دشمن قابو آ جائے نرمی کوئی نہیں کردہ۔ تے سماما یار عجیب گالے چاہی دا سی تو نرم ہندا او گرم ہندا، عجیب گال ویکھیے تو گرم ہندا سے پیا او نرم ہندا سے پیا، جویں جویں تو گرم ہو رہا سے اویں اویں نرم ہو رہا سی، انج لگدا اے کوئی دنیا دا بادشاہ نہیں، اے کوئی دنیا دا حکمران نہیں، اے تے واقعی اللہ دا رسول۔
اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا میں کردار سختی پر او نرمی دکھاوندا اے خلق گواہی دیندا احمد سچیار دیے ہن اگے جان دی بجائے قدماں نو واپس لوٹا لیا میری سرکار تشریف فرمانے اردا گرد جا نثارانے پیمبر نے انج سامنے دروازے چاہ کے جناب شمامہ کھڑے نے نگاہ نبوت اٹھی بنگلے والیوں اور نگاہ جڑی ابو بکر تے پئی تے صدیق بن گیا عمر تے پئی تے فاروق اعظم بن گیا عثمان تے پئی تے ذوالنورین بن گیا حیدر کرار تے پئی اللہ ذوالجلال نے عزتاں عظمتاں نال مالا مال فرما دیتا ابو ہریرہ تے پئی حافظ الحدیث بن گیا نے او نگاہ نبوت جناب ابن عباس تے پئی تے مفسر قرآن بن گیا او نگاہ نبوت حبش دے بلال تے پئی تے مؤذن مصطفیٰ بن گیا نے نگاہ نبوت اٹھی آپ فرمان دے نے اس ماما میں تے تینوں چھڑ دیتا سی ہن خیر نہ لائے آندہ چھڑے آتے ہے جے پر جان جوگا نہیں جے چھڑیا سبحان اللہ چھڑے آتے ہے دے پر جان جوگا نہیں جے چھڑیا اچھا ہن پھر خیر نہ لی آیا آندہ کلمہ پڑھا دیو مینوں کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی اللہ سچے دی من لا میں سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی میرے پاک پیغمبر علیہ السلام واقعتاً رب العالمین نے حضور نو رحمت بلکہ سراپا رحمت بنا کے مبعوث فرمایا اور میرے محبوب دا تعارف یہ نہ لفظہ نہ کروایا وما ارسلناک الا رحمت للعالمین سونےو اسا تو انو کائنات واسطے رحمت بنا کے مبعوث فرمایا میرے بھائیوں میرے برادر حضور علیہ السلام امت واسطے واقعتاً رحمت بن کے تشریف لے آئے اور حضور علیہ السلام دے ارشادات گرامی پیارے پیغمبر علیہ السلام دی سیرت و کردار آج بھی بلکہ قیامت دیاں دیواراں تک اللہ نے مسلمانہ واسطے اہل ایمان واسطے بہترین اور کامل ترین نمونہ بنا دیتا ہے اللہ کو دعا ہے اللہ ایسے عظیم نبی دا سچا تابعدار بنائے کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے